جیہڑے بندے کول تہاڈا راز ہووے نا، اوہدے کولوں احتیاط کریا کرو، اوہدے نال وگاڑیا نہ کرو، اوہدے نال بنا کے رکھیا کرو۔ کیوں؟ جیہدے کول تہاڈا بھیت اے، جیہدے کول تہاڈا ویک پوائنٹ اے، جیہدے کول تہاڈا راز اے، انج سمجھو کہ اوہدے کول تہاڈی کمزوری اے۔ جیہڑے وی بندے نے اپنے سارے بھیت، سارے راز، اپنے سارے ویک پوائنٹ کسے دے حوالے کر چھڑے نیں نا، اکثر اس بندے نوں پریشانی دا سامنا کرنا پیا اے، جیہنے اپنے سارے ای بھیت کسے نوں دے چھڑے ہون۔ کیوں؟ جیہدے کول ہوندے نیں نا، اوہ فیر اوہنوں بلیک میل کر کے تے اوہدی اس کمزوری توں ناجائز فائدہ چکدا اے۔ کیونکہ اوہدے کول اوہدے راز ہوندے نیں، اوہدے کول اوہدے ویک پوائنٹ ہوندے نیں، اوہدے کول اوہدے بھیت ہوندے نیں۔ اوہ کئیاں طریقیاں دے نال اوہنوں مطلب بلیک میل کر کے تے فیر اوہدے کولوں اپنے کم کڈھدے۔ میں آہنا، اوہ بابا بلھے شاہ نے وی آکھیا نا کہ یاراں نوں راز نہ دسیں بلھیا، یاراں دے وی یار ہوندے نیں۔ اج جیہنوں تسی اپنا عزیز سمجھدے او، پیار والا سمجھدے او، یار سمجھدے او، اوہنوں اپنے بھیت دے چھڈ دیو، راز دے چھڈ دیو، ویک پوائنٹ دے چھڈ دیو، اوہدے وی اگوں کئی یار نیں۔ سو اس واسطے مختصر بات کرنا کہ اپنا ہر راز، اپنا ہر بھیت، اپنا ہر ویک پوائنٹ ہر کسے دے حوالے نہ کر چھڑیا کرو۔ تساں اپنی زندگی دے سکھ، چین تے سکون دا، اوہ سمجھو کہ اوہ جیہڑی کنجی اے نا، اوہ اگلے دے حوالے کر چھڑی اے، اگر تساں اپنا ہر بھیت کسے نوں دے چھڑیا۔ احتیاط کریا کرو۔ دور، ٹائم، وقت ایسا جاندا اے پیا کہ اس وقت وچ تہاڈا احساس کرن والے گھٹ نیں تے احسان کرن والے بہتے نیں۔ میں ایتھے اک مشورہ دینا چاہواں گا، ایتھے میں اک عرض کرنا چاہواں گا کہ اگر تہانوں کسے نے اپنا بھیت دسیا اے، اپنا راز دسیا اے، اپنا ویک پوائنٹ دسیا اے، اپنے ڈھڈ توں کڑتا چک کے تے ڈھڈ دی گل تہاڈے نال شیئر کیتی اے، اس بندے دی اس شرافت توں، اس بندے دے اس راز توں، اس بندے دے اس بھیت توں ناجائز فائدہ نہ چکیو۔ کسے وی بندے دے مخلص پن دا ناجائز فائدہ نہیں چکیدا۔ پیر وارث شاہ رحمت اللہ علیہ فرماندے نیں کہ بھیت دسنا مرد دا کم نہیں، مرد سوئیو ای جو ویکھ کے دم گھٹ جاوے، گل جی دے وچ ای رہے خفیہ، کاں وانگ پنجال نہ سٹ جاوے۔ ایہہ کاں پتہ اڈدا اڈدا وٹھ کر جاندا۔ آہندے نیں بھیت دسنا مرد دا کم نہیں، مرد سوئیو ای جو ویکھ کے دم گھٹ جاوے، گل جی دے وچ ای رہے خفیہ، کاں وانگ پنجال نہ سٹ جاوے۔ تے بھیت دسنا کسے دا وی بھلا نہیں، بھاویں پچھ کے لوک نکھٹ جاوے۔ وارث شاہ نہ بھیت صندوق کھلے، بھاویں جند دا جندرا ٹٹ جاوے۔ ایہہ جیہنے تہانوں راز دسیا، جیہنے تہانوں بھیت دسیا، جیہنے تہانوں اپنے اندر دی گل دسی اے، اوہدا راز نہ کسے اگے کھولیو، اوہدا بھیت کسے ہور اگے نہ کھولیو کہ مینوں اوہنے ایہہ گل دسی جاں اوہدا ایہہ راز اے جاں اوہدے اندر دی گل اے وے۔ ایہہ زنانیاں دا کم اے۔ بلکہ کئی عورتاں وی ایڈیاں اندر دیاں پکیاں ہوندیاں نیں کہ اوہ اوہناں دے اندر گل ہوندی اے تے اوہ اندر ای اپنے گل رکھ کے دنیا توں جا سکدیاں نیں، گل نہیں باہر کڈھدیاں۔ تے کئی بندے ایسے ہوندے نیں، اوہناں دے اندر تلکنے ہوندے نیں کہ اوہناں دے اندر گل کھلوندی ای نہیں جنی دیر تک اوہناں اوہ گل اگے شیئر کر نہیں نہ لینی، اگے کسے نوں سنا نہیں لینی۔ ایہہ گھٹیا ترین درجے دے اوہ لوک نیں جیہڑے کسے دے راز نوں راز نہیں رہن دیندے۔